آخری مندر بنے جڑا بستر تے وی رات پیا روندا ہے. من حال آدم مولا سلام, زید آدم میرا بھی سلام. آدم مولا آج تائیں جرات نہیں ہوئی کوئی سوال کریے, تواڈا چھکڑی ٹائم ہے زن دسو تا رات کہیں روایا نے. مر جاوا موقع میں نہ پڑا سید آدم من حال میں گل دسینا, جے حوصلہ کرو تسا ہائے کیتی ہے صحابی منہ تے ماتم شروع کر دیتا ہے. سید آدے پہلی ترات رومن دی وجہ یارہ محرم آ بندے اپنی اپنیاں لاشاں دفن پہ کریں دے ہائیں جنہ گلیاں بازاراں جماعتم کرنے. سید آدے میری اممہ میں نوا کیا شمار تو پوچھ میں پھرا نو دفنا وا او بھی شیئے جیڑا ماتم نہیں کریں دا. سید آدے میں شمار نوا کیا میری ماں پہ یادی میں پھرا دفنا وا. سید آدے پہلی رات رومن دی وجہ ظالم ناچ کے آدے حسین کوئی مسلمان آ. اللہ مان اللہ مان اللہ مان, میں بسم اللہ کراں تھک گئے ہوا تو ایتھے نہ بیٹھے ہوا, تواڈے دل وچ قبرے سجا دے ماتم دی تیاری کریا ہے. اجرک من اللہ ختم ہو گئی ہے میری مجلس میں بسم اللہ کراں تابوت نو مزید انتظار نہ کراواں. آج اس دا تابوت جس 72 نو دفنایا ہے ارمان اسے گل دے جدا دفن کیتا ہے ہاتھ رچھے ہویا ہے. اجرک من اللہ علی دیاں دیاں راضی نے تساں آئے کیتی اصحاب سجاد وین ود گئے. ازادارو یقین کرائے ہکو امام نے جملہ فرمایا مدینے کربلا بن گئی. امام فرمایا باقر لال میرے صحابیان واکو ٹر جاؤ جنت البقیے چنتظار کرو میں ماد قدمج بیانا. حاس لینا سوکا کہیں دے لہن تے ہائے کرنا بہواں کا. ازادارو تو سہائے کی تیئے دھیاں پہلی ویری وال کھول کے سامنے آئی ہیں. رو کیا دن بابا تا کربلا دی وجہ دسی اساں تیریاں دھیاں آئے ہیں. بابا اللہ دے نام تے دسا ہر ٹائم جو آدا ہے ہائے شام ہائے شام. بابا شام دا کیڑا دکھ جیندے مذہب وچ ماتم جائزے ہے. سیدا دے نہیں بھلدا جدا 900 بندہ شراب پیا پیتا سالم 95 گھنٹے دے بعد آدا کیڑی ہے زینب. اس ویلے آدرے آج مر گیا ہوا. اللہ مان اللہ مان, اجرک من اللہ اجرک من اللہ اجرک من اللہ. علی دیاں دھیاں راج نے ازادارو حویلی دے اندر دے اتنے واقعات مل دیں جتنے میں پہنچائے. تسا ماتم دا حق ادا کر دیتا. ازادارو دھیاں وے دھیاں رہی ہیں امام دیاں اکھاں اٹھی گئیاں. میری مجال نہیں میں روح غیرت دا غسل و کفن پڑا. البتہ ماتمیاں دے گھر تے ماتم کان میں ایک اشارہ کرے نا. اے اللہ دے آسمان تلے پہلا تے آخری میت ہے جڑا کفن چی اکھاں چ رات پیا روندا ہے. اے کماری نور دی لتھی ہے اے کو جوان باہر آیا ہے جیندے بازو نال کوئی نہ ہے. عقل مار کیا دے آل حجاب پردہ کرو زینب شام چوائیے جیندے مذہب چ ماتم جیدے. اجرک من اللہ مرحبا زادارو میں بسم اللہ کراں آواز دے آل حجاب میں عباس ہاں. میری کانڈ پیچھے ہو آ گئی ہے جن ویڑے چٹورن دوال لائی آنا. آج پنجی دی رات پردہ کی میں دیوان زینا وال کھول کے سجاد میت آئیے. جی میں نظر پئیے تا کفن سجاد اکھا چھوڑا وان دی بٹھیے. چٹی داری چوم کے آدھی ہے سجاد کفن چرات نہ رو جیندے مذہب چھ ماتم دے جے تڑاب کے آدھے کی میں رو. اے رات نہیں میری آیو ہرگز رکنی اما زینب کفان بیچالے جڑا ویچ بازا رد کیتا تے چادر کا سوال رات رو کے آدھے ڈٹھی ماں ٹر دی بے غیرتاں وچ میری آنکھیاں رنگا بدلا وین کر کے آدھے ڈٹھا داج لٹیندا. کتنے ماتمی مات حوصلے نال جوانیاں رج مانے جڑے ویلے بات کرو لالوم ڈٹھے جو میرے بابے دے کفن چورات پیوان دیئے. امام اتھے آئے جتھا قبر محمد آ نانے دی قبر تے بارا کیا دے قبر چو باہر آئے اجا رہی دی
جاری ماتم حسین جی جوانی راج مانو سارے ویکھو مظلوم دا تابوت آ گیا ہے ماتمیوں میں بین کرے نہ سر تے ماتم دا پرسا پڑے ہائے پاکر للو مادنا نہ کبر چوبائے رائے اجا رہی دی